صدر ٹرمپ نے ایران اتے اک نویں حملے دا حکم دے دتا۔ امریکی اخبار وال سٹریٹ جرنل دا دعویٰ۔ رپورٹ دے مطابق حملے دا مقصد ایران نوں مذاکرات دی میز اتے لیانا اے۔ نویں حملے ہفتے دے آخر وچ شروع ہون گے، چند دن جاری رہ سکدے نیں۔ ایران اتے حملے امریکہ تے اسرائیل مشترکہ طور اتے کرن گے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا کابینہ توں خطاب، آکھیا، ایرانی مینوں اشتعال دوا رہے نیں، ایرانی جھوٹ بولدے نیں تے وعدیاں توں پھر جاندے نیں۔ اعتماد کمزور ہو رہیا اے تے ایران نال ڈیل ممکن نہیں۔ ایران اتے سخت حملیاں دی منصوبہ بندی کر رہے ہاں۔ سخت حملیاں نال قدامت پسند کمزور ہو جان گے۔ ایران جوہری ہتھیار بنا لیندا تے اج اسرائیل تے مشرق وسطیٰ دے کئی ملک ساڈے نال نہ ہوندے۔ ایران دے کول بہت گھٹ ڈرونز تے میزائل باقی رہ گئے نیں۔ ٹرمپ دا اک وار فیر پاک بھارت جنگ دا تذکرہ، آکھیا جنگ وچ 11 طیارے مار سٹے گئے۔ حملہ ہو یا تے عرب ممالک تے اسرائیل وچ توانائی ڈھانچے نوں نشانہ بنایا جاوے، ایران نے امریکہ تے اسرائیل نوں خبردار کر دتا۔ آکھیا سعودی عرب، یو اے ای، قطر تے کویت وچ اہداف میزائلاں the range which نیں۔ ایرانی میڈیا دے مطابق ایرانی فوج دے کول صلاحیت وی ہے تے ارادہ وی۔ جامع منصوبہ تیار ہے۔ کمانڈر خاتم الانبیاء بریگیڈیئر میجر جنرل علی عبداللہی نے آکھیا، جارحیت کر کے بچن دا دور ختم ہو گیا، ہن نتائج بھگتنا ہون گے۔ غلط اندازے لا کے کیتی جان والی کسے وی کارروائی دا سامنا کرنا ہووے گا۔ امریکہ نوں اندازہ ہو گیا ہے کہ فوجی سامان وچ کفن شامل ہونا لازم و ملزوم۔ گڈ گورننس لئی کجھ کرنا پئے گا۔ گڈ گورننس دے بغیر ملک دے معاملات حل نہیں ہو سکدے۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری دی نیوز بریفنگ۔ آکھیا، وزیر داخلہ محسن نقوی دا بیان انہاں دی ذاتی رائے ہے، اس اتے گل نہیں کراں گا۔ نویں صوبیاں یا انتظامی یونٹس دا فیصلہ اسیں نہیں، عوام نے کرنا ہے۔ مولانا فضل الرحمان دے بیان اتے ردعمل وچ آکھیا، شہدا دے بارے مولانا نے جو گل کیتی ہے، اوہ ناقابل فہم ہے۔ شہدا پاکستان دی افواج دی ریڑھ دی ہڈی نیں۔ دہشت گرداں نال مذاکرات دی کوئی گنجائش نہیں۔ دہشت گرداں نوں ہتھیار پانا ہون گے، ورنہ اسیں ختم کر دیاں گے۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری دا دو ٹوک پیغام۔ میڈیا بریفنگ وچ دسیا، بلوچستان دے حالات خراب کرن وچ مخصوص عناصر شامل نیں۔ ایلیٹ کلاس تے سردار بلوچستان دی ترقی دے خلاف نیں۔ بلوچستان دے بارے جان بوجھ کے منفی پروپیگنڈا کیتا جا رہیا ہے۔ کی اسیں ہارڈ سٹیٹ آں؟ نہیں، ہارڈ سٹیٹ اوہ ہے جتھے آئین تے قانون سب لئی برابر ہوئے۔ ہارڈ سٹیٹ دا ہرگز ایہہ مطلب نہیں کہ ملٹری ریاست نوں چلا رہی ہے۔ ترجمان پاک فوج لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری نے آکھیا، ساڈی سب دی ذمہ داری ہے کہ ریاست دے نال وفادار ہون۔ پاکستان ہی ساڈی پہلی و آخری پہچان ہے۔ ریاست ہے تاں سیاست ہے، ریاست ہے تاں نہ ہے۔ بھارت تے افغان طالبان رجیم دا اک ہی ڈی این اے ہے۔ ریاست دے سارے بچے نیں، لیکن لاڈلا کشمیر ہے۔ وسائل اتے گل کرن تے سب توں ودھ کشمیر نوں حصہ ملا ہے۔ کشمیر توں متعلق گل کردے ہوئے D G I S P R نے آکھیا، 12 سیٹاں دے معاملے اتے انہاں the agenda واضح ہو گیا۔ ایہہ ڈنڈے دے زور اتے مہاجرین دی نشستاں ختم کرنا چاہندے نیں۔ پاکستان دا سب توں لاڈلا بچہ کشمیر ہے۔ کشمیر پاکستان دی شاہ رگ سی، ہے تے رہوے گا۔ پاکستان تے کشمیر اک دوجے دا اٹوٹ انگ نیں۔ کشمیر بنے گا پاکستان۔ اسیں پاکستانی آں، پاکستان ساڈا ہے۔ ملک وچ مجموعی طور اتے 40,343 انٹیلیجنس بیسڈ آپریشن کیتے گئے۔ مجموعی طور اتے 2084 دہشت گرد مارے گئے۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری دی نیوز بریفنگ۔ دسیا، بلوچستان وچ 31,080، کے پی وچ 7177 آپریشن کیتے گئے۔ 2026 وچ بم دھماکیاں دے 28 واقعات ہوئے۔ اسیں دھماکیاں وچ زیادہ تر اغوا ملوث نیں۔ دہشت گردی دے خلاف لڑدے ہوئے آرمی دے 303 جوان شہید ہوئے۔ 322 شہری وی دہشت گرد کارروائیاں وچ شہید ہوئے۔ پولیس دے شہداء نوں افواج پاکستان تے صحافیاں دا خراج عقیدت۔ پاکستان تے سعودی عرب دا تعلق خاص ہے، اسیں محافظ حرمین شریفین آں۔ D G I S P R دا آکھنا ہے، پاکستان تے یو اے ای برادر ملک نیں، دوناں دے وڈے گہرے تعلقات نیں۔ پاکستان تے یو اے ای دے تعلقات اتے سوشل میڈیا اتے غیر منطقی معروضات دتی جاندیاں نیں۔ امریکی ریاست کیلیفورنیا وچ جدید امریکی طیارہ F-35 ڈگ کے تباہ۔ طیارے نوں حادثے دے بعد آسمان اتے سیاہ بدل چھا گئے۔ خبر ایجنسی دے مطابق حادثے دی وجوہات جانن لئی تحقیقات شروع کر دتی۔ طیارے دے پائلٹ توں متعلق تاحال معلومات سامنے نہیں آ سکیاں۔ پاکستان دا غزہ وچ تخفیف اسلحہ ول پیش رفت دا خیر مقدم۔ سارے وعدیاں نوں عملی جامہ پہنان لئی ٹھوس اقدامات اتے زور۔ وزیراعظم شہباز شریف نے ایکس پیغام وچ آکھیا، صدر ٹرمپ دی دلیرانہ قیادت وچ ایہہ بورڈ آف پیس لئی اہم کامیابی ہے۔ امید ہے کوششاں فلسطینی عوام دے حق خود ارادیت دے حصول دا باعث بنن گیاں۔ براڈ پیک اتے برفانی تودہ ڈگن دے بعد لاپتہ کوہ پیماواں دی تلاش لئی آپریشن جاری۔ 10 کوہ پیماواں وچوں تن دی لاشاں سکردو منتقل۔ کمشنر دے مطابق جاں بحق ہون آلے کوہ پیماواں وچوں عمان، امریکہ تے نیپال توں تعلق رکھن آلے کوہ پیما شامل۔ بیمار اطالوی کوہ پیما نوں وی پاک فوج نے ہیلی کاپٹر دے ذریعے ریسکیو کر لتا۔ پاکستانی کوہ پیما سرباز خان ریسکیو آپریشن دی قیادت کر رہے نیں۔ نیپال دے معروف کوہ پیما نمس دائی دی سربراہی وچ بین الاقوامی ٹیم مشن اتے ٹر گئی۔ وفاق تے چار صوبیاں والا نظام نہیں چل رہیا۔ وفاقی وزیر مصطفی کمال دا آکھنا ہے، مزید انتظامی یونٹ بنان دی ضرورت ہے۔ ایہہ ملک دنیا دے 180 ملکاں توں وڈا ہے۔ سانوں ہسپتال چاہیدا ہے، ارادے نہیں۔ چیئرمین پی ٹی I barrister گوہر دا آکھنا ہے، یونٹ تے صوبے موجود حکمران جماعتاں نہیں بنن دین گیاں۔ اتفاق رائے دے بغیر ترمیماں کرنا درست نہیں۔ صرف وزیراعظم ہی نہیں، پیپلز پارٹی وی فورم 47 دی پیداوار ہے۔ آزاد کشمیر دے انتخابات دا دوجا مرحلہ، انتخابی مہم ختم۔ مظفرآباد ڈویژن دے نو تے مہاجرین دے 12 حلقیاں وچ پولنگ کل ہووے گی۔ راولپنڈی، اسلام آباد وچ مہاجرین دی تن نشستاں اتے وی پولنگ 2 اگست نوں ہووے گی۔ چیف الیکشن کمشنر آزاد کشمیر غلام مصطفیٰ مغل دا آکھنا ہے، الیکشن کمیشن آزاد تے خودمختار ادارہ ہے، کسے دی ہدایت یا ڈکٹیشن اتے کم نہیں کردا۔ مہاجرین دی نشستاں ختم کرن دی بات کرن آلے عوام دا جذبہ ویکھ لین۔ وزیر دفاع خواجہ آصف دا سیالکوٹ وچ خطاب، آکھیا مہاجرین نے عظیم قربانیاں دتیاں تے انہاں دے پیارے شہید ہوئے، جنہاں نے خون دی لکیر عبور نہیں کیتی، انہاں نوں گھر بیٹھے آزادی ملی۔ اج اوہی لوک مہاجرین دی نشستاں ختم کرن دی گل کر رہے نیں۔ بلاول بھٹو دا آزاد کشمیر الیکشن دے پہلے مرحلے وچ مبینہ دھاندلی دی تحقیقات دا مطالبہ۔ آکھیا الیکشن کمیشن دی ذمہ داری کسے اک سیاسی جماعت نوں جتوانا نہیں، سانوں صرف صاف شفاف تے غیر جانبدارانہ انتخابات چاہیدے نیں۔ بلاول نے مزید آکھیا، مظفرآباد آلیو 2 اگست نوں باہر نکلو تے تیر اتے مہر لا دیو۔ حق حاکمیت، حق ملکیت تے حق روزگار لئی کشمیر دا فیصلہ کشمیر کرے گا۔ وادی کشمیر نوں جنت نظیر بنانا چاہندا ہے۔ پاک فوج ساڈی ریڈ لائن ہے۔ شہداء دی قربانیاں نوں کدی نہیں بھلیا جا سکدا۔ کشمیر دی سرحد اتے کھڑا سپاہی جان خطرے وچ پا کے پاکستان دی حفاظت کردا ہے۔ کشمیر کی سرحد پر کھڑا ہمارا سپاہی صرف سرحد کا حفاظت نہیں کرتا، وہ اپنا گھر، اپنا ماں باپ، اپنے بچے چھوڑ کر، اپنی جان خطرے میں ڈال کر پاکستان کی حفاظت کرتا ہے۔ میں پہلے بھی کہہ چکا ہوں، پاکستان کی فوج ہمارا ریڈ لائن ہے۔ ہمارا سپاہی کسی سیاسی بحث کا نشانہ نہیں، وہ قوم کا فخر ہے۔ ہمارا شہید فوجیوں اور پولیس جوانوں کی قربانی کو کبھی پیپلز پارٹی شکست ویکھ کے الزام تراشی اتے لتھ آئی۔ رانا ثناء دا ہٹیاں بالا وچ جلسے توں خطاب۔ بلاول دے والد ساڈے ووٹاں نال صدر پاکستان بنے، جنہاں نوں اوہ جعلی آکھ رہے نیں۔ امیر مقام بولے، بلاول بھٹو وفاقی حکومت ختم کرن دی دھمکیاں دینا بند کرن۔ مری وچ بدل جم کے برس پئے، لینڈ سلائیڈنگ، ندی نالے بپھر گئے۔ مری ایکسپریس تے رکوٹ دے مقام اتے تن منزلہ عمارت زمین بوس۔ نتھیا گلی وچ موسلادھار بارش نال کچے مکانات نوں جزوی نقصان۔ پشاور، ایبٹ آباد تے آلے دوالے وچ موسلادھار بارش، کئی علاقے زیر آب۔ بالاکوٹ، ناران تے آلے دوالے وچ وقفے وقفے نال بارش جاری۔ ہری پور وچ بارش دے باعث مین بازار جھیل دا منظر پیش کرن لگیا۔ مظفرآباد تے آلے دوالے وچ دوجے دیہاڑے وی بارش جاری، ندی نالیاں وچ طغیانی۔ راول ڈیم دے سپل وے اج کھلے جان گے۔ تونسہ وچ کلاؤڈ برسٹ، مقامی ڈیم ٹٹ گیا۔ علاقے وچ سیلابی صورتحال دا خدشہ۔ بھاٹی نوں تونسہ نال ملان آلی رابطہ سڑک ریلے وچ بہہ گئی۔ نشیبی علاقیاں دے مکیناں وچ تشویش دی لہر۔ زین ڈیم 2022 دے سیلاب دے دوران وجود وچ آیا سی۔ راولپنڈی، اسلام آباد وچ وقفے وقفے نال موسلادھار بارش، نشیبی علاقے زیر آب، گلیاں پانی نال بھر گئیاں۔ راولپنڈی دے راجہ بازار وچ پانی دکاناں وچ داخل، نالہ لئی وچ پانی دی سطح بلند ہون لگی۔ کٹیاریاں دے مقام اتے پانی دی سطح 10 فٹ، گوالمنڈی اتے 9 فٹ ہو گئی۔ مصریال روڈ اتے بچہ نالے وچ ڈب گیا۔ سرگودھا، جڑانوالہ، خوشاب، ننکانہ تے ملتان وچ وی تیز بارش۔ پنڈ دادن خان وچ دو منڈے برساتی پانی وچ ڈب گئے۔ لاہور تے آلے دوالے وچ وی ہلکی بارش۔ فیروزوالہ تے آلے دوالے وچ موسلادھار بارش نے عوام دی مشکلات ودھا دتیاں۔ اندرون سندھ دے مختلف علاقیاں وچ بارش، مٹھی، تھرپارکر، اسلام کوٹ، ننگر پارکر تے آلے دوالے وچ بارش۔ حکومت نے پٹرولیم مصنوعات دی قیمتاں وچ معمولی کمی کر دتی۔ پٹرول دی قیمت وچ فی لیٹر 12 روپے، ڈیزل دی قیمت وچ 66 پیسے کمی۔ پٹرول دی نویں قیمت 336 روپے 3 پیسے مقرر، ڈیزل دی نویں قیمت 392 روپے 38 پیسے مقرر۔ قیمتاں دا اطلاق 3 دیہاڑے لئی ہووے گا۔ ایل پی جی 13 روپے فی کلو مہنگی، نویں سرکاری قیمت 294 روپے فی کلو مقرر۔ گھریلو سلنڈر 152 تے کمرشل سلنڈر دی قیمت وچ 585 روپے دا اضافہ۔ نیول چیف ایڈمرل نوید اشرف نال بیلاروس دے وفد دی ملاقات۔ I S P R دے مطابق ملاقات وچ دفاعی تعاون سمیت باہمی دلچسپی دے امور اتے تبادلہ خیال۔ بیلاروس دے جنرل نے میری ٹائم سیکیورٹی دے حوالے نال پاک بحریہ دی کوششاں نوں سراہیا۔